یہ کل حجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ ساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیًا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعنان حتی تسکنہ ورزقت وتمتع فیہا طویلا۔ چودند خالق ریاض بھیدہ صاف ماتاں بچھایا لنگر نیاز اپنے دربار منظور و مقبول فرماوے۔ ریاض بھائی دے گھر جتنا پریشانی مولا پریشانی دور فرماوے۔ مولا ان دے بچوں کو نظر بات تم محفوظ فرماوے۔ مولا ان دی جوڑی رلاوے۔ اس ذکر دا صدقہ ریاض بھائی دی والدہ دے مولا درجات بلند فرماوے اور ان دے خاندان دے جتنے بھی مرحومین دنیا فانی تو ٹرگن مولا انہوں دے درجات بلند فرماوے۔ سید نوازش شاہی دنیا چلے گئے نوازے سید نوازش علی اس دنیا تو چلے گئے مولا انہوں دے درجات بلند فرماوے۔ زوار غلام عباس دے مامو فوت ہو گئے مولا انہوں دے درجات بلند فرماوے۔ اسو ساریاں دے مرحومین دے اللہ پاک درجات بلند فرماوے۔ جو بیمارن مالک شفا دے جو بے جرم قید ہیں امام موسیٰ کاظم علیہ السلام دی بے جرم قید دا صدقہ مولا قید ریائی عطا فرماوے۔ جو مومن بے اولادن مولا اولاد نرینہ عطا فرماوے۔ جو مومن بے روزگارن مولا روزگار مہیا عطا فرماوے۔ مولا ساریاں پریشانیاں دور فرماوے۔ مولا ان ذکر دی آپ محافظت فرماوے۔ ساری لکھاں دی پہلی اور آخری دعا ہے اللہ سارے وارث دے ظہور تاجیل فرماوے۔ امام زمانہ دی آمد و سلامتی تے بلند صلوات پڑھو میں ذکر پاک وقتی تکلیف کرو آواز نال صلوات نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت محمد وآل محمد دشمنت لعنت خاندانی تطہیر دے بلند صلوات پڑھو۔ اگر تکلیف نہ سمجھو تو تھوڑے تھوڑے اگاہ ونجو مومن کی تو کافی زیادہ آگئے ہیں تھوڑے دی جگہ کوئی نہیں۔ اگر ناراض نہ تھی وہ تو تھوڑے تھوڑے ہی کی قدم اگاہ ونجو تمی اربانی ہو سی۔ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ بلند نعرہ حیدری علی زندہ باد زندہ باد مرد آباد۔ سلام دے تمام دشمنوں تے لعنت آواز بلند تر صلوات اللہم صلی علی محمد و آل محمد۔ راوی جناب سلیمان فارسی کیونکہ ذکر پاک تو بعد ماتم داروی ہو منی حرم ہی تھی مننا ہے ٹائم کافی تھی چکے جڑا میں کو ٹائم ملے اس ٹائم دے اندر میں مجلس دا اختتام کرے سا کم از کم میرے خیال ہے 20 تو 25 منٹ ہی نہ ریاض بھائی بسم اللہ جی ہو مولا تھوڑی زندگیاں فرماوے۔ راوین جناب سلیمان فارسی ودن نبیان دا سلطان مقام ابتاحت موجودن کل قرآن کل ایمان سورت یاسین مدثر مزمل طٰہٰ پورا قرآن اپنی مسجد تے جلوہ فگانن اپنی مسند تے جلوہ فگانن کائنات دیاں خوشیاں کہے کشاں بن کے نبی دے چہرے دا طواف کر رہے ہیں۔ سمجھ آلی بھائی نا یا علی دوارے تو دعا گھنن واسطے ابتدا سمجھو دعا سمجھو یا شاہ نجف دی عطا سمجھو۔ ماشاءاللہ سلیمانہ دے اصحابہ نال اے مقام پورے دل دھرم دی بھائی اقبال جگہ کوئی نہیں۔ آسے پاسے اصحابن ہوا دا بھگولا نظر آئے سرائکی چیز انہاں لوگوں کو سمجھ نہیں آئی بھی ہوا دا بھگولا کیا ہے۔ کوئی شاید امریکہ کام پڑھے لکھے بیٹھے چھوٹے بچہ کو اچھا سمجھاون واسطے ہوا دا بھگولا سامنے نظر آئے
سرائے کی جادن ہوا جھولنا واہ بلوچنا ہوں تو سمجھ آئیے نا واہ بلوچنا سامنے آئے اندہ بڑا غبار بہت چوڑا غبار کا بھی قریب آندا گئے بہت اندھی چوڑائی ہے یہ ادن اس دی غبار دی جیری بلندی آسمان نال پہ لگتی ہے اے ہوا جھولنا قریب آندا گئے بابا طاہر جیویں جیویں ایک قریب آندا گئے اصحابی محمد دے نال کٹے تھیں دے گئے انشاءاللہ خیر ہوئے ہوا جھولنا ہے کہ نہیں ساکو آسمان تے نہ گدھی بنے اگر ایسا کو چاہ گیا بندے آدن میاں اندے وچ قوم جنات ہوندی ہے یہ کو کچھ نہ آکھا کرو اندے چ جن ہونے بندے ڈر وینن اون ویلے بھی ڈر گئے ہیں نبی دے کلوز تھی گئے جڑے دور بانے ان قریب تھی گئے سلیمان آدھے مجمع چ سناٹا تھا گئے بس ایک قریب تھا اتنا قریب آ گئے مسند دے بالکل قریب آ گئے نبیوں دے سلطان نے اندے پاس نگاہ کی تھی اپنے مقام تے رک گئے محرم دے ایام نہ تو میں علی دے فضائل سنانا تو زمین تے نہیں آسمان تے پرواز کرے جیو یار اندے تھی شاکے میں اگر شروع کر دیں گا تو سائے تھا لب سوئی نہ ریاض کو آسمانہ دی سائر سلیمانہ دے جلے اے ہوا جھولنا واہ بلوجنا آج صاحب رکا ہے نا ایک بندہ ظاہر تھا ہے جلے بندہ ظاہر تھا ہے نا ای ہاتھ بدن نبیان دا سلطان میں تیری پناہ مانگدا سلام کیتے آدھے مولا میں اپنی قوم دا پرائم منسٹر ہاں تصور بھائی تے میری قوم میں پہ گئے فساد جھگڑا پہ گئے تیرا کوئی جانشین وزیر مزیر مشیر ہے کوئی جڑا اللہ دے عدل نال ون کے فیصلہ کرے منتظر بھائی اے بندہ آدھے کہ سادہ قوم دا جھگڑا ون کے ختم کرے رولا ختم کرے جس ٹائم اسی گل کی تھی نا نبیان دے سلطان فرمائے میرے قریبا نہ کہ ہی آدھے میرے نہ ہے غفرتا ابن شمراج میں بنو نجاتی قوم چکو فردا اچھا مولا میرے لوائے کہ دینا انہاں دی تعداد کم ہے دوجھاں دی ہے زیادہ انہاں سارے چشمہ تے کنواں تے قبضہ کر گئی تھے سارے چرا کہیں تے قبضہ کر گئی تھے نے تے سب کو مجال نہیں ایسا گھر تو باہر نکلو سیر کروں یا انہاں چشمہ تو ٹھڈا پانی پیوں سارے تے حملہ کر دیں اسا مجبور ہیں کیونکہ وہ تعداد سارے کا زیادہ ہیں نبیان دے سلطان فرمائے میرے نیڑے آ گئے کائنات دے نبی فرمائے اپنے چہرے تو نقاب ہٹا قائم بھائی اس نے جیڑے ویلے چہرے تو نقاب ہٹائے نا کوئی ایڈی بد صورت تھا سی پہلے تا نبی دے نالی میں کٹھے تھے بیٹھے ہیں نا پیچھے نہ کو کمپنی شروع تھی گئی ہے اچھا ان دی شکل صورت حلیہ کیا ہے بہت بڑا اندہ چہرہ انہاں اکھیں پیشانی تے پورے جسم تے والن داند ہیک پلشتے چین یہ سارے ڈر گئے جنہیں انہاں کہنا نبیان دے سلطان کوئی اپنا جانشین وسیع بھیج میرے نال تے میرا فیصلہ کرن یہ گل کی تھی ہن نبیان دے سلطان نے بھائی جانی میں مجمع تو ڈٹھا ہے دے دے ہی کو بکھڑے تے نگاہ میں لگی نے نبیان دے سلطان فرمائے اٹھ تو بڑے دعوے کرے نے میں کائنات دا رسول جانا وانی دے نال اندی قوم دا جھگڑا فساد مکا فیصلہ کر اے ہاتھ بان کے آدھے صحیح میں تا اندی زبان ہی نہ جانتا جیو انہاں کو بڑا شوق ہے میں تو اشارے کنائے تو گزر گیا جو سمجھ گئے ہو آدھے نبیان دے سلطان میں کو پوچھ دے آیا کتھو ہے نبیان دے سلطان فرمائے اوہ غفرتا آیا کتھو ہے وہاں کہ صحیح میں زمین دے بچو آیا جے کو رسول فرمائے نا
उठी वञी दा फैसला कर आदे मौला में वञा दा सही इंदे नाल एक त इंदी में कोई ज़बान नहीं आंदी ओतरे दी ते दूजा मैं कीवें हुक्म देसा जमीन को भी फटे ते मैं इंदे इलाके च मुल्क च दाखिल थी ते फैसले मुकावा मैं त ना वही संगा नबी आंदे फुल सुल्तान फरमाए बह वञ छा बद नबियां दे सुल्तान दी निगाह फिरदी हुन सारे कम ते बैठे हैं भी कोई नहीं सारी बारी ना वने हुन दूसरे बंदे ते निगाह वन टिकी फरमानन तू उठी ओ आके सही मैदा ओहो जवाब है जेड़ा पहले दिता है ओ आके मैदा ओहो जवाब है जेड़ा पहले बंदे दिता है अच्छा ए बह गए तीसरे बंदे ते नबियां दे सुल्तान दी वत निगाह रुकी है उठे तो वन फैसला कर आदे सही मैदा वो जवाब है रियाज फिरा पानी के नहीं दूर रखई ना पानी तक करीब रखिया पानी दे जी में एक सलवात पढ़ वाले मोहम्मद इजाद थे माशाअल्लाह नबियों दे सुल्तान दी भाईजान इमे मज में तो दिखे ने और साथ राय में रोटी खाए दे सजे पासों हसनैन दा बाबा बतूल दा शोहर कुल इमाम मर्द मैदान मौला अमीर किताब मस्तूर साहिब तूर आदम को तौबा सिखावन वाला लूह दा सफीना पार करावन वाला इब्राहिम नबी को आतिश नमरूद तो बचावन वाला मूसा नबी दा बाजू पकड़ के दरिया नील पार करावन वाला यूनुस नबी को शिकने मही दे बतन दी कैद जो छुड़ावन वाला ईसा नबी को मुर्दे इकबाल भाई जिंदा करन दा हुनर सिखावन वाला फरमाए निजाली उठी बचड़े जी नहीं उठी ए मोए बैठे नहीं ए मर्द नहीं हुन उठी अली शहनशाह उठन नबी अंदर सुल्तान फरमाए मेरा जानशीन मेरा वसी बन के वाने इन्हां दा फैसला कर ते वक्त वाला में अच्छा उस जिन ने आखे या रसूल अल्लाह मेरे कन जेड़ा अहद घिन आज मेरे नाल जुले कल वापस भेज दे सा अच्छा अली फरमान रसूल फरमान वाली कायनात दे अमीर ने फरमाए कंबर जी मौला जुल्फकार चाह दे अली दे हाथ च जुल्फकार है वाह वाह ई गफरता जिन को नालस वाह वाह अगो अली है पिछु जिन है सफर जारी है पिछु सलेमान दे माई भगदा वेदा देखा वेंदे किंतेन सफर करेंदे अदे एक वादी च वन रुकेन अली शहनशाह ने अपने जुल्फकार जमीन ते मारी जमीन फटी है या सलेमान दे माई नाल दाखिल थीवा अली शहनशाह डिठे सलेमान है जी मौला वापस वालवन कायनात दे रसूल को मेरे सलाम दे में वो आके अली पिया दे जे फैसला न थे से अली ना सी ए अदे अली शहनशाह ते जिन जमीन दाखिल थे बस जमीन मिल गई है मुंतजर भाई जी में कदा बंदा इथु गुजरा ही ना हो आदमजाद इन जमीन मिली कोई निशानी को नहीं कदमा दा सलेमान दे मैं वापस आ गया अली शहनशाह भाई जन सफर करेंदे इन्हां दे मुल्क जवन पहुंचन गफरता दे मौला इवें नहीं जिन्हां नाल जंग करनी वड्डे मुनाफिक हैं पहले मेरे घर जुलो खाना खाओ उस तो बाद मेरे को एक छोटा जिया इमाम बारगाह समझो या मस्जिद समझो ते उठा मिंबर लगा होए मिंबर ते बह के तुसा मिंबर ते बह के आवाज फरमाए मैं इना मुनाफिका को साडा सा इना को अपनी ज़बान तुसा समझाए मेरी तो नहीं बने दे भाईजान अली शहनशाह मिंबर ते जड़ा आमन लगे ना त्राए हैं फटे मिंबर दे ए पहला फटा ए दूजा ए त्रीजा पहला दूजा ते त्रीजा अली शहनशाह ने पहले दे सर ते कदम रखा है वाला दूजे दे सर ते कदम रखा है त्रीजे दे सर ते कदम रखे
اپنی تلوار ذوالفقار کٹ کے ممبر تے بہ گئے تے سونے انج بیٹھے لگتے ہیں جی میں ستاریاں تے چند سونا لگتا ہے. اس ون کے غفرتا نے اپنی پوری قوم کو دسا ہے کہ اللہ دے کائنات دے رسول دا جانشین آیا بیٹھے ان دے کل آؤ فیصلہ کرنے ہیں جھگڑا ختم کرنے ہیں. اے آدھنا سنائے منیں دے آپ کے دسس یا علی او تو نہیں منیں دے. علی فرمینن ہون تو ہٹ ون تیڑا کام نہیں اللہ دے جلال کو جلال ہے. علی فرمین دے میں جانا تے جن جانے کائنات دے امیر نے ذوالفقار تو ڈٹھے ذوالفقار آدھیے میں تو تیڑے امرچ پابندہ اگر تیڑا حکم ہوئے پہلے تو آخری تہیں اگر پہلے دا سر ڈھانڈا وڈاؤ سی آخری تہیں پہنچ ویسا اگر کوئی کمی رہ گی تو میں آسمان تو اترے کیوں بھائی جان انہا جنان دو علی ڈٹھا ہے فرمینن آ ونجو توحید کو من گنو نبوت کو من گنو. اے آدھے نہ توحید کو منینے ہیں تے نہ اسا رسالت کو منینے ہیں. علی فرمائے سوچ گنو میری ماں نے حیدر رکھا ہے انہا کہ اسا نہیں منیں دے. بس امیر کائنات نے نعرہ تکبیر بلند کی تے بھائی جانا جا اللہ اکبر دی رہے نئی مکی جا جنگ شروع تھی گئی ہے. بس جنگ شروع ہے کئی مردے پائن کئی ڈھاندے پائن جنات دے وچ حال چال مچ گئی ہے. پہلا بندہ جڑا سارے کو آندا مریندا ہے اللہ گواہ ہے جڑے مشرق والے پاسے کھڑے ہیں نا وہ مغرب والے پاسے دوڑے نے تے جڑے مغرب والے پاسے کھڑے ہیں نا وہ مشرق والے پاسے دوڑے نے. اے آدم دوڑ ونجے جوان تو بچ ونجو مینوں شاہ نجف دی قسم ہے ہر جنات دے جلے اساں دوڑے ہیں مشرق والے آدنا سا مغرب والے پاسے دوڑے ہیں مغرب والے آدنا سا مشرق والے پاسے دوڑے ہیں. میں رب اکبر دی قسم ہے ہر دن دے اسا ڈٹھے ابو علی کھڑا پٹھو علی آ جڑا جنہ کو کوئی صورت نہیں لدینا صورت حال بھی اسا ونجو کنتے ہر پاسے تو علی ہے. سجے وینے تا دے دیں علی نئی آم وچ تلوار پیا کر دے جے کھبے وینے تا علی تلوار جو آم کٹ کے سارے دیوار کریں دے کہ نہیں سا قرآن نہیں لبدا قدمہ دے آپ ڈھاک ڈھائے پین آدن اقرار کریں دے معافی دینے آدن ان دی توحید دے بھی اقرار کرنے ہیں نبوت منینے تیری ولایت منینے ہیں اسا سارے جھگڑے مکینے ہیں. علی فرمانے نہیں اگر میں جنگ چکی تھی ستا نسلت یاد کرے سو سا نلائے در لڑا آدن مولا معاف کر دے اسا کنویں چھوڑے ہیں جھگڑے مکینے ہیں. بھائی جانی انہوں صبح دی نماز دا ویلت ہے نبیان دے سلطان نے بس میں مکئی کھڑا پھا ہے نبیان دے سلطان نے جماعت کرائیے جماعت تو بعد ہر بندے کو انتظار ہے جی اوپر تلوت ہے ڈاہ دا ٹائم ٹھیک ہے. علی شہنشاہ نہیں آیا جڑے منافق بیٹھے ہیں نا اے خوش تھے ایک بھائی کو کونی ہماری نے ایک بھائی کو کونی ہمارے نے جو علی نہیں آندا ابھی ہر ویلے نبی اندر سلطان پھرا دی تعریف کریں دائی اسان جو پوچھا کوئی حدیث کوئی آیت کوئی سارے بارے آدھے وہی آئیے جو میرے بھرا علی دے واسطے آدھے ہون علی تو جان چھوٹ گئی ہے کوئی روایت کوئی آیت تساڑے نام چلے سی بس اتانے دے دے رہے ظہر کی نماز جلے علی رسول نے پڑھائی ہے نا پڑھا کے تے بیٹھے اے منافق اٹھن ہون علی نہیں آندا سلیمان دے میں ڈٹھے کوہ صفا دی زمین پھٹیے علی ظاہر تھا تلوار تے خون ود ڈھاندا ہے نبی آندا سلطان اٹھا ہے بھرا کو ہاں دے نال لیس اکھی چمیس منہ چمیس فرمینن دے تو کیتی یا رسول اللہ منافق ودے ہیں جیڑی جنگ میں انہوں نے لکا رہے ہیں قیامت یاد کرے سنسان علی لڑا اس سے علی دیاں دھیاں رول گئے لتھا بیٹھے آکھس لوگو میں غریب ہاں اے استغاثہ پوری کائنات سنے علی اکبر دے بابے جڑا آکھنا لوگو میں غریب ہاں کوئی ہے جڑا میں غریب دی مدد کرے ہائے ہائے دوجا ہوکا تریجا ایو جیاں ہوکا دیتس کائنات حل گئی ہے. میرے امام فرمائے عمر سعد حرامی
اگر تو میں کو ضمانت دے نا میری شہادت دے بعد میری بہنی دے برکے نہ لٹیں تے میری بہنی کو وطن پہنچاویں تو میں تے کو اکبر دا قتل معاف کرے نا. بھائی جان اے ہو کا اصغر سنائے پینگے جو اچھل کے بہ رہے فرمینن بابا میرے جینے غریب نہ صدا میں اپنے دور دا علی ہاں. میرا امام خیام جائے 6 ماہ دے پوتر کو ہتھاں تے چیس فرمائنا رباب تیرے پوتر کو پانی پلاواں. بہور الغمہ لکھ دے اصغر شبیر رسول ہے رسول دی شکل ہے علی اصغر. اور میرے امام نے اپنے ہر بیٹے دا نام علی رکھا ہے. یہ میں رات کتاب پڑھتا پیا ہمارے صاحب بہور الغمہ دے کہ اس نے لکھا علی اصغر رسول دی شکل ہے. پتر کو جا کے میدان چائے گرمی ڈاڈی آئی اپنی آباد سائتل لکائی آندے بچڑے کو تے 9 لاکھ دی جٹاں پئیے نا نگاہ آدن ہون حسین غریب ہو گئے. ہون قرآن میں لگی تھی آندے ایکو بہینی دا پردہ اے بہن پیارا ان دی مننی کائی نہیں. سیدہ دے قرآن نہیں میرا اصغر ہے تے فرمایا پیر شبیر ہے. ایکو ہی کو گھٹ پانی دا دیو چا پیا منگ دے آپ صغیر ہے. اجا گال شبیر دی ختم نہ تھائی مارا ہور مل ظلم دا تیر ہے. لگا تیر اصغر دی گردن وچ لڑا خون دے بدلے کھیر ہے. او میں صدقے تھی وہاں ایدن حسین قرآن میں لگی تھی آدھے تین دی مننی کئی نہیں. سیدہ دے قرآن نہیں تے قرآن تو گھٹ ہی نہیں. اے ناتے کہ قرآن ہے قرآن دی آخری آیت ہے. ایک ہی گھٹ پانی دا دیو آدن حسین پیاس آپ کو لگی ہے نا بچے دا کرے نہیں آپ منگے تڑے سوں ورنہ نہیں. سیدہ دے اصغر پانی منگ دیں بابا تھوڑا حکم خدا تو حجت خدا ہو انکار دی گنجائش نہیں. بابا ورنہ میرا دل نہیں آتا کیوں میرا لال بابا اکبر دے قاتلاں تو پانی منگا. او میں صدقے تھی وہاں اے محرم دے دین شرما کے نہیں جی میں حق بن دے ہوں میں غریباں دے غم میں چرو. بابا میں اکبر دے قاتلاں تو پانی منگا. سیدہ دے میرا بچڑا حجت تمام کرنی ہے پانی منگ. بھائی جان بابے دے ہتھاں تے اصغر فرمائندے بابا 9 لاکھ والے پاس میرا منہ کر پانی انج منگا جی میں ڈاڈی زہرا حق منگا. پیو غریب نے بھائی جان اصغر کو پہلے تو انچا ہی کھڑے ہیں نا ہن انچا نے 9 لاکھ والے پاس اصغر دا منہ ہے. 9 لاکھ فوج دے پاس دے کیا دے لوگو میں پیاسا میں کتا سکھا گئی ہے. اللہ گواہ تیر کمان والے تو تیر ڈھے پائے نیزے والے تو نیزہ ڈھے پائے تلوار والے تو تلوار ڈھے پائے. ہر کوئی آدھے لیو چا پانی دو دریا پہ وحدے چوکھا پانی پیسی 6 مہینہ دا بچے دو دریا پہ وحدے. جی بسم اللہ میں نو کراں تو جتنی دیر آدھر ہے میں اتنی دیر پڑھ دراواں. آدھن 6 مہینہ دا بچے چوکھا پانی پیسی جو چاڑو دریا پہ وحدے. میں صدقے تھی وہاں جڑا نیزے والے تو نیزہ ڈٹھے تیر والے تو تیر ڈٹھے نیزے والے تو نیزہ ڈٹھائی. ہونا اصغر دی آواز ہے بابا میرا منہ خیمہ والے پاس کار. بابا میں کو معصوم بھیڑا کہ نہ تو ٹر سکدیں نہ تو لڑ سکدیں نہ تو ہتھیار جا سکدیں. جنگ کی میں کرے سے معصوم بھیڑ کو درد یا پھرا
دی جنگ دے جڑا کم چاچے عباس دے اکبر برات نہیں ہویا آ دیکھ 9 لاکھ آد کھڑے دیو چپانی آدر دیا صغیر دی جنگ دے میری شام دی گئے دن بھین اللہ گواہی نو عمر سعاد بے غیرات اور ملا دے کولے آدے ظالم آگر بچے دوجہ دفع پانی منگا سنجیتی ہوئی جنگ ہر ویسوں تیر چلائے بچہ پانی نہ منگے اور ملا دے میدان کوئی عباس آ گیا دے عباس نہیں جیڑا کم غازی تو نہیں ہو جاؤ بچہ پیا کریں دے تیر چلا اور ملا دے میں دے غازی دے مقابلے چایا ہمیں بھائی جانی او تیر چاہے جیڑا جنگا چہوانا کمارا ویندہ ہمیں دے بار مولا صد پرز قبول فرما باب الہوائے دی شہادت کھڑا پڑھ مومنا تو پرسا جال تیرا دادا حسین کربلا پہنچنا لے دا محرم کو تیری دادی ذرا دا بھرا باغ اجڑ وجنا اللہ گواہی تیر چھایا ہے زمین تے گوڑی لئے کمان دے دوئے سر ملے سوچ تیر پھٹ گی دیز میں نو رب اکبر دی قسم جینے جمع خیمہ درد دے دی بیٹھی آئی حقل مار گیا دیا اپنا تیر دیکھ میرا صغیر دیکھ آدھی اپنا تیر دیکھ میرا صغیر دیکھ آدھی کیڑا جرمے منگا تحیق گھوٹ پانی دیکھ آدھی اپنا تیر دیکھ میرا صغیر دیکھ جی بسم اللہ مولا تھوڑا فرصت قبول فرماوے بی بی آدیا بڑھتی دیکھ میرا صغیر دیکھ میں داجا راج کے دودھ نہیں پلایا بھیری راج کھڑالے نہیں بی بی آدیا دودھ دریا بھگوانن کیڑا جرم منگا دہیگ گھوڑ پانی دیز بھائی جان اصغر دے وزن تو تیر دے وزن زیادہ جڑائیں ارادہ کی دے میں تیر چلاواں کائنات جو پہلی ماں اصغر دی جند جہیز جو پیو تیر کمان رکھا ہے آدھی آج پاک باب تیر کمان میرے جہیز جو کیوں رکھا حقل مار کے آدھی اصغر گھبراوے نہیں ماں جنگ پئی کریں دی گئی اتائیے جتا پیٹی صندوق پئی گئی وچو تیر کمان چاہیز خیمے دے بوئے تے آ بیٹھیے گوڑی لئیے اصغر دی ماں کمان دے دوئے سر ملیز بچ تیر پھٹ کی دیز آج کمینہ دے گمیں دسنیا میرے بچڑے دا کہڑا جرمے منگا دہی کو گھڑ پانی دے زیدہ وزنی تیر جو مرے دا پائے میرے بچڑے دا کہڑا جرمے اللہ گواہ فضا دی نگاہ پہیے اٹھائیے جتا اکبر دے پالنا لی ماں کھڑی گئی کولا کڑی آدھے بی بی لٹ پائے گئی آدھے اما ویزا لٹی تا میں گئی آواد کیڑا ظلم ہے آدھے خیمہ دے درد دیکھ بھر جائی جنگ پائی کریں دی آئی فضا روایت کر دیئے میں ساری زندگی محنت نال گزاری ہے اتنی ابالی قدا نہیں ٹری جدا مایا کھے بھر جائی جنگ پائی کریں دی آئی اتنی ابالی ٹری ہے چادر میں جڑے دی گئی ہے بھر جائی دے موڑے دے آدرہ کے آدھے میں کڑسا تو کہنی دی ہے آدھے میں آدھر کرائے میرا کہہ دی دیا آدھے میں کڑسا میں کہنی دیا آدھے تو آدھر کرا دی دیا بی بی آدھے اور دد جنگ واجب ہویا میرے غازی بن بازوان دل آویا میرے اکبر کو برچی لگیا آجی بسم اللہ میں نوکرہ مولا تھوڑا پرسا قبول فرماوے بی بی آدھے اور دد جنگ واجب ہویا میرے غازی بن بازوان دے گھوڑے تلاویا میرے دے دے میرے اکبر کو برچی لگیا اللہ گوایا دے لردینا قدمہ دے آدھرہ کے آدھے ماں دے خالی واللہ دوازی میں کڑسا میں سونے بچڑے کڑسے نیراما بی بی آدھے وان دسا
اللہ گواہ ہے مسلم آ گئے حمید آ گئے اکبر دلال چہرے حالت نہیں بے بنائی غازی دے بابو چہرے حالت نہیں بے بنائی اصغر کو تیر لگائے کہے میرے مٹی تے باندھے آواز اٹھی لے سیادہ دے میرے مال ترکری ہائے وہ لگ گئی ہے کھڑا بہت بڑا علمائنا بائے کھول دن چھولے ہائے وہ ظلمت دے کھڑا گل بویا بجائنا سیادہ دے اند گل کو تیر رگین گزایا کھڑائی دیکھا روش دینا سیادہ دے کو دفن کرایا خیمے نیوا تائی اٹھنا دے والبہنا ختم ہو گئی میری پڑھائی ہی تو ہے بانی دا حکمہ اللہ گواہ اور میرے امام نے کٹھ پوتر پچھائے آخری پرسائی آخری وینے ہنج آوی دروک نہیں شام ہو گئی ہے اللہ گواہ اور میرا امام کٹھ پوتر پچھا کے قیام جبل قدم رکھنے عقل مار کے آدن عرب آب بچڑا پانی پی گئی یہ جی میں جی کو دو پانی آنگئے کٹھ پوتر پوری کیس موت ماتم کرنا شروع کی تیز سیادہ دے رباب تو کفا دے گانی ہے رب درکر جل جل کے احسان کی دائی جی بسم اللہ میں نو کرا سیادہ دے رباب تو کفا دے گانی ہے رب درکر جل جل کے احسان کی دائی نیو بیر آئی کھڑی رہی دروا مل کے سیادہ دے تو بدر بجا میں قبر برنا دے دفنے دے دفرال کے اللہ گواہ اور میری سین چند قدم پیچھے ہٹ گئی ہے ہاتھ بن کے آدھیے ہیں پانیا تو شریعت دا نہیں درب میں سمجھاوا اور نہیں